عرض کیتی جبریل تلیاں نو چمکے عرض کیتی جبریل تلیاں نو چمکے چلو آقا حق دا پیغام آ گیا سواری لئی ترتے ہے براق آیا سواری لئی ترتے ہے براق آیا تے واگاں پھڑن نو غلام آ گیا عرض کیتی جبریل تلیاں نو چمکے جد اقصیٰ چ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظار چ سارے کھڑے سن نبی انتظار چ سارے آدم نے نبیاں نو فرمان کیتا تے آدم نے نبیاں نو فرمان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا عرض کیتی جبریل تلیاں نو چلو آقا حق دا پیغام آ گیا عرض کیتی جبریل تلیاں جہاں فلکاتے پہنچے اے رب دے پیارے دے جان دے نے سارے تے رہواں دے وچ بچ دے جان دے نے سارے اے فرمان سارے ملائک نو ہویا اے فرمان سارے ملائک نو ہویا جو کو سارے خیر الانام آ گیا عرض کیتی جبریل تلیاں چمکے چلو آقا حق دا پیام آ گیا سواری لے
در تے ہے براق آیا محمد دے سر نو جھکا کے عرض کیتے جبریل سدرات جا کے عرض کیتے جبریل سدرات جا کے میں اگے نہیں ایک پیر جا سکدا آقا میں اگے نہیں ایک پیر جا سکدا آقا میرا آخری مقام آ گیا عرض کیتے جبریل تلیاں نو چمکے خدا جانے کیسے ملاقات ہوئی یا جانے نبی کی سی گل بات ہوئی یا جانے نبی کی سی گل بات ہوئی بس نہ پتا ہے کہ امت لئی آقا بس نہ پتا ہے کہ امت لئی آقا شفاعت دا لے کے پیغام آ گیا عرض کیتے جبریل تلیاں نو چمکے چلو آقا حق دا پیغام آ گیا سواری لئی در تے ہے براق آیا تے واگاں پھڑن لئے غلام آ گیا